ساڈے اگلے بہت ہی خوبصورت سوچاں دے مالک، بہت اچھے شاعر، بہت اچھے انسان، جناب فخر سرگودھا، جناب ثمر عباس ثمر آف معظم آباد، ضلع سرگودھا، ثمر عباس ثمر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ادب دی محفل بزم دے بانی، محبتاں بھریا سلام ہووے۔ دوستو، شہری دعویٰ نہیں، میرے سامنے کوئی سینئر ہے یا جونیئر ہے، میں ساریاں دا غلام ہاں۔ چند منٹ دی حاضری، اگر لفظ پسند آوے تے داد تہاڈا حق بندا ہے۔ تے باقی جتنے وی شعر پڑھ گئے، تقریباً میرے توں سب اچھا پڑھ گئے، اور اللہ پاک ساریاں دوستاں نوں اس توں ہور اچھا لکھن دی توفیق عطا فرمائے۔ صاحب صدر توں اجازت لیندے ہویاں اپنی چند منٹ دی حاضری دا آغاز۔ حاجی صاحب، اجازت ہے؟ چلو۔ فرق صاحب۔ خدایا اپنے نبی دے صدقے، لاوارثاں نوں سنبھال رکھیں۔ میں ڈردا راہنوں ہنیریاں توں، آ ڈیوے اجڑے دے بال رکھیں۔ اور تیرے تقوے تے بیڑی آساں دی ٹھیل بیٹھا ہے ثمر بیچارہ۔ ڈلاندی پئی ہے، کنارہ دور ہے، ڈب نہ جاوے، خیال رکھیں۔ بڑی مہربانی جناب جہانگیر منور گوندل صاحب۔ شعر صرف دو رہ گئے تے اے انج کرو بئی ڈیوٹی اپنی پوری کرو۔ جتھے وی ڈٹھا سیں کی سنیا ہے۔ بھائی مظہر فخر، ایتھے سامنے آؤ۔ میں تقریباً ساریاں شاعراں داد دتی ہے، کوئی بندہ اعتراض نہیں کر سکدا ثمر کسے نوں داد نہیں دتی۔ تے انج وی نہ کیتا کرو بئی آپ پڑھ کے تے آپ گٹھے لگ گیا۔ میں سارا سنے نا جناب۔ بھائی صاحب، کافی دناں توں بعد اکٹھے ہوئے، میرا دل ہے تہاڈے نال کلام نواں سناں۔ ہن مینوں پاکاں دا ذکر تے کرن دے۔ احسان الہی کیف صاحب، افتخار پریمی صاحب، بھائی مظہر عباس فخر صاحب، مختار احمد ذکی صاحب، عبدالرحمن مان صاحب اور میرے قبلہ جناب محمد اشرف رجوکا صاحب، اللہ پاک انہاں دی خضر دی عمر کرے۔ اور باقی تمام دوست جتنے تشریف فرما ہیں، صرف توجہ تھوڑی میں۔ حاجی صاحب، نایاب ہوٹھاں تے تل پرو کے۔ مہربانی۔ نایاب ہوٹھاں تے تل پرو کے، حسین مکھاں توں داد لئیے۔ مہربانی۔ نایاب ہوٹھاں تے تل پرو کے، حسین مکھاں توں داد لئیے۔ کر کے مٹیاں دی جھولی ساوی، بھوئیں دی ککھاں توں داد لئیے۔ اور میں پڑھ کے تیرا قرآن ڈٹھا ہے، توں پتھراں اتے وی لا الٰہ ایں۔ واہ جہاناں دے بادشاہا، خاموش رکھاں توں داد لئیے۔ مہربانی، بہت مہربانی۔ اور مسجداں نوں شہید کر کے، مان بھائی، مسجداں نوں شہید کر کے توں بندے پستاں توں داد لینا۔ مسجداں نوں شہید کر کے توں بندے پستاں توں داد لینا۔ اے ڈھا کے تیرے حسین مندر، میں شاہ استاں توں داد لینا۔ اے ڈھا کے تیرے حسین مندر، میں شاہ استاں توں داد لینا۔ توں رام کردا ایں، میں کلمہ گو آں۔ ثمر تے تیں وچ فرق اتنا، توں بت پرستاں توں داد لئی اے، میں حق پرستاں توں داد لینا۔ مہربانی، بہت مہربانی میاں نصر صاحب، بھائی صفدر، سزاواں توں رہا ہویاں، جدائیاں پیش پے گئیاں۔ مہربانی۔ سزاواں توں رہا ہویاں، جدائیاں پیش پے گئیاں۔ سجن وطناں نوں کنڈ کیتی، دوائیاں پیش پے گئیاں۔ سجن وطناں نوں کنڈ کیتی، دوائیاں پیش پے گئیاں۔ اور ثمر اس دے ہجر دے وچ میرے حالات انج بدلے، ضمیراں دے امیر آسے، گدائیاں پیش پے گئیاں۔ مہربانی۔ بھائی امتیاز بادشاہ، تہاڈی نذر اک شعر۔ بھائی مظہر، اک بادشاہ محل چ بیٹھا اے، کچہری لائی بیٹھا اے۔ اتوں اس دے کول کوئی بندہ گیا اے۔ بادشاہ نوں آہدا، یار توں ایتھے کچہری لائی بیٹھا ایں، باہر محل دی حویلی دا دروازہ جیہڑا اے نا، اوتھے کوئی بندہ مویا پیا اے۔ بادشاہ جلدی نال آیا، جہانگیر صاحب، بادشاہ جلدی نال آیا تاں بندہ مویا پیا۔ جیہڑے گیٹ اگے درباری کھڑے ہن، انہاں نال اس گل کیتی۔ آہدا اے کہ ہٹاؤ نا میت مہاٹھ وچوں، ایہہ کون تاکے دے نال مویا اے؟ ہٹاؤ نا میت مہاٹھ وچوں، ایہہ کون تاکے دے نال مویا اے؟ کسے دے وچھڑن دا درد ہا سو یا کہیں دھماکے دے نال مویا اے؟ کسے دے وچھڑن دا درد ہا سو یا کہیں دھماکے دے نال مویا اے؟ درباری آہدے نیں، ڈھیر ویلے دا ہا کھڑوتا، دسیا حاتم نوں پہرے داراں، سوال روٹی دے کردا ہویا غریب فاقے دے نال مویا اے۔ مہربانی، مہربانی۔ تینوں وقت دا حاکم کی دئیے، اساں کدن امیریاں ویچدے پئے۔ تینوں وقت دا حاکم کی دئیے، اسی کدن امیریاں ویچدے پئے۔ اگے بھکھ دی مار توں کوٹھیاں دے اسی تاک چھتیریاں ویچدے پئے۔ تے لا ٹیکس بازار دے چوکاں نوں جتھے پیر فقیریاں ویچدے پئے۔ فٹ پاتھ توں ثمر چلان نہ کر، میرے بال بھمبیریاں ویچدے پئے۔ مہربانی۔ تابعدار بھائی۔ تینوں وقت دا حاکم کی دئیے، اسی کدن امیریاں ویچدے پئے۔ اگے بھکھ دی مار توں کوٹھیاں دے اسی تاک چھتیریاں ویچدے پئے۔ تے لا ٹیکس بازار دے چوکاں نوں جتھے پیر فقیریاں ویچدے پئے۔ فٹ پاتھ توں ثمر چلان نہ کر، میرے بال بھمبیریاں ویچدے پئے۔ مہربانی، بہت مہربانی، نوازش۔ چلو اسی تیریاں باہیں او تسی غیر دیاں، ایہہ تاں پیار وچ گتھیاں ہوئیاں۔ جہانگیر گوندل، اسی تیریاں باہیں تے تسی غیر دیاں، ایہہ تاں پیار وچ گتھیاں ہوئیاں۔ تیرے حکم تے دس جے ثمر کدائیں پیریں گتیاں جتیاں ہوئیاں۔ تے یاداں توں اے سنگدل سرکار دیاں، میں تاں من وچ گتھیاں ہوئیاں۔ توں رسیں تاں سیخ تے ٹنگ لیندیاں نیں، جے اندر کتیاں ہوئیاں۔ اچھا، میں تھوڑا جیہا رخ تبدیل کر گیا۔ میرا دل آ مظہر بھائی تہانوں اک کلام نواں سناواں۔ جداں بے جرم ویہدا ہاں، وفا سولی تے لٹکی ہوئی۔ ملک خدا بخش فرخ صاحب میرے وڈے بھائی ہن۔ جداں بے جرم ویہدا ہاں، وفا سولی تے لٹکی ہوئی، اسے ویلے میری اکھیاں نوں وتر یاد آ ویندے۔ مہربانی نازی صاحب۔ مظہر بھائی، جداں بے جرم ویہدا ہاں، وفا سولی تے لٹکی ہوئی، اسے ویلے میری اکھیاں نوں وتر یاد آ ویندن۔ ثمر میں سوچدا رہناں میری زندگی کیویں دی اے، جداں کوئی حق دی گل کردا اے، 72 یاد آ ویندن۔ مہربانی نازی صاحب، بہت مہربانی۔ بہت مہربانی۔ جداں بے جرم ویہدا ہاں، وفا سولی تے لٹکی ہوئی، اسے ویلے میری اکھیاں نوں وتر یاد آ ویندن۔ ثمر، میں سوچدا راہناں میری زندگی کیویں دی اے، جداں کوئی حق دی گل کردا اے، 72 یاد آ ویندن۔ میرا دل اک نظم حاجی صاحب دے نذر کریے، تہاڈا حکم ہووے تے۔ تمام شعراء دی نذر۔ اوہنوں ڈٹھا اے جدن دا ودا جھومدا، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ اوہنوں ڈٹھا اے جدن دا ودا جھومدا، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ وار اکھیں دے کر کے قتل کر گیا، کیوں قتل کر گیا، جرم کیتے وی نہیں۔ اور اپنے سوہنے سجن دی ملاقات لئی ڈیوے بالن مزاراں تے ویندا رہیاں۔ دے کے خواباں دے لالچ متاں ول پون، نیندراں کولوں اکھیاں سویندا رہیاں۔ اور نکرے بہہ کے خیالاں دے وچ دوستو، جد میں سوہنے دی صورت بنیندا رہیاں، دل دے راوی تے ستلج دے بن ترٹ گئے، اکھیاں وچوں سمندر وہیندا رہیاں۔ بھاویں سینہ غریباں دا چاک ہو گیا، پیڑاں چھڑیاں رہیاں، زخم سیتے وی نہیں۔ اوہنوں ڈٹھے جدن دا ودا جھومدا، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ بھائی مظہر، کہ کل میں قاصد نوں گھلیا تے آکھیا اے، میرے ہتھاں دی کاراگری ویکھ ونج۔ قافیہ۔ کل میں قاصد نوں گھلیا تے آکھیا اے، میرے ہتھاں دی کاراگری ویکھ ونج۔ لال جوڑا بنایا اے بڑے شوق دا، ہووی فرصت کدی آ وری ویکھ ونج۔ اور تیرے ملنے نوں سوچاں دے زندان وچ چلے کٹدا پیا ای، کوئی بری ویکھ ونج۔ متھا قدماں تے رکھ کے کریں التجا، آ میرے دلبرا دلبری ویکھ ونج۔ اور اوہندے عشق اچ تیری بندگی بھل گیاں، دیویں معافی خدا فرض نیتے وی نہیں۔ اوہنوں ڈٹھے جدن دا ودا جھومدا، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ بھائی مظہر، اوہندے آون دا قاصد جداں دس گیا، ویہڑے اجڑے سنوارے تے سجدا رہیا۔ اوہندے آون دا قاصد جداں دس گیا، فرخ صاحب، ویہڑے اجڑے سنوارے تے سجدا رہیا، سر دی کلی تے مٹی دا رنگ مار کے عیب اپنی غریبی دے کجدا رہیا۔ سر دی کلی تے مٹی دا رنگ مار کے عیب اپنی غریبی دے کجدا رہیا۔ اور چال ڈاکاں توں ہتھ گو ضعیفی وی ہا۔ چال ڈاکاں توں ہتھ گو ضعیفی وی ہا۔ خود تے مڑ میں جوانی سمجھدا رہیا۔ قد دے لینے سہارے وی نہ یاد رہے، پباں پرنے بھرے شہر بھجدا رہیا۔ اوہندے راہ تے نمازاں قضا ہو گئیاں، بانگاں سندے رہے گئے مسیتے وی نہیں۔ اوہنوں ڈٹھے جدن دا ودا جھومدا، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ اور ویہڑے وڑیا سجن، مڑ میں ایہہ آکھیا، کیتا مالک کرم کوئی اولا تے نہیں۔ ویہڑے وڑیا سجن، مڑ میں ایہہ آکھیا، کیتا مالک کرم کوئی اولا تے نہیں۔ خیر ہووے جیہڑا دل دھڑکدا پیا اے، نسل آدم نوں وت کوئی تجلا تے نہیں۔ اور تک کے ویہڑے دی رونق بڑا سوچیا، گھر غریباں دا عرش معلیٰ تے نہیں۔ پیر سجناں دے چم چم کے روندا رہیا، بندے ہک بئے نوں آکھن جھلا تے نہیں۔ بھائی مظہر، مکدی کریے ثمر، ایہہ آ خواباں دی گل۔ مکدی کریے ثمر، ایہہ آ خواباں دی گل۔ اکھیں کھلیاں جداں وت دسیتے وی نہیں۔ اوہنوں ڈٹھے جدن دا ودا جھومدا، کوئی خدا دی قسم جام پیتے وی نہیں۔ موزمی صاحب بیٹھے نیں۔ موزمی صاحب ہن؟ چلو دو شعر آخری دا دعا۔ معمار تے مومن بن بندیا، تینوں جڑدیاں قطعاً خماریاں نہیں۔ معمار تے مومن بن بندیا، تینوں جڑدیاں قطعاً خماریاں نہیں۔ ویلا موت دا آ نزدیک گیا ای، توں کیتیاں اجن تیاریاں نہیں۔ دمی رکھدا ایں روزہ خالق دا، شامی ٹر پونا ایں میخانے نوں۔ جے پاک حضور نوں مندا ہیں، کر نال شراب افطاریاں نہیں۔ جے پاک حضور نوں مندا ہیں، کر نال شراب افطاریاں نہیں۔ اور شعر آل شعراء دی نذر کہ جداں دین دے بارے رب پچھنا اے، کی دیسیں اودن جواب ثمر؟ جداں دین دے بارے رب پچھنا اے، کی دیسیں اودن جواب ثمر؟ قرآن تے دھوڑاں کیوں جمیاں نیں، وجہ توں ای دسنی، الماریاں نئیں۔ مہربانی، مہربانی۔ جداں دین دے بارے رب پچھنا اے، کی دیسیں اودن جواب ثمر؟ قرآن تے دھوڑاں کیوں جمیاں، وجہ توں ای دسنی، الماریاں نئیں۔ اور سچ دا مسلمان بن، ایمان دی زکوٰۃ دے۔ سچ دا مسلمان بن، ایمان دی زکوٰۃ دے۔ قرآن وچ موجود ہے، سمان دی زکوٰۃ دے۔ قرآن وچ موجود ہے، سمان دی زکوٰۃ دے۔ اور روز دے شکار نوں حرام کر کے کھا گیا ایں۔ روز دے شکار نوں حرام کر کے کھا گیا ایں۔ حلال تاں اے، تیر تے کمان دی زکوٰۃ دے۔ حلال تاں اے، تیر تے کمان دی زکوٰۃ دے۔ اور مجاز دی غزل دا گنگناونا فضول ہے۔ مجاز دی غزل دا گنگناونا فضول ہے۔ حضور تے درود پڑھ، زبان دی زکوٰۃ دے۔ حضور تے درود پڑھ، زبان دی زکوٰۃ دے۔ اور میں ویکھدا واں تینوں ثمر، نصیب کیویں چھوڑدن۔ میں ویکھدا واں تینوں ثمر، نصیب کیویں چھوڑدن۔ معصوم توں بزرگ تائیں جوان دی زکوٰۃ دے۔ سچ دا مسلمان بن، ایمان دی زکوٰۃ دے۔ بھائی مظہر، پکے کر لے قید اسیر ثمر، بھاویں درد سراندی بہہ جاسن۔ پکے کر لے قید اسیر ثمر، بھاویں درد سراندی بہہ جاسن۔ نہیں کرنی منت رقیباں دی، ہر ستم نمانے سہہ جاسن۔ اور جداں ہجراں بدن سکا چھوڑے، آپے کڑیاں رشک کے ڈھہہ جاسن۔ توں نہ وی بولیوں کوئی گل نہیں، زندان تاں مگروں لے جاسن۔ توں نہ وی بولیوں کوئی گل نہیں، زندان تاں مگروں لے جاسن۔ کرے منتاں رائب لعین دیاں، مینوں شاہ کونین دا سر دے۔ کرے منتاں رائب لعین دیاں، مینوں شاہ کونین دا سر دے۔ جیہڑے حکم چلاویں حاضر ہاں، زہرا دے چین دا سر دے۔ اور مینوں کیتے قول نبھاون دے، وارث ثقلین دا سر دے۔ تینوں ست سر دینا پتراں دے، مینوں صرف حسین دا سر دے۔ تینوں ست سر دینا پتراں دے، مینوں صرف حسین دا سر دے۔ اور کیویں آہدیں رنیاں ہنج نہیں آندی۔ اک بندہ اس آکھیا، میں جتنا رو لواں، مینوں ہنج نہیں آندی۔ میں آکھیا، تینوں طریقہ میں دسدا، توں رو تاں سہی۔ اوہنوں آکھیا، کیویں آہدیں رنیاں ہنج نہیں آندی؟ نہ زندگی نال آرام نبھا، کائنات اچ ثمر بے وطن صدی، سفراں وچ عمر تمام نبھا۔ اور کر ذکر بتول دے بچیاں دا، جگ جو لاوی الزام نبھا۔ تیری اکھ اچ خون دے نیر ہوسن، ہک شام دے ملک شام نبھا۔ تیری اکھ اچ خون دے نیر ہوسن، ہک شام دے ملک شام نبھا۔ بہت ہی اچھا کلام بھائی ثمر عباس، ثمر محمد آبادی صاحب۔